سرداریاں سرداریاں مختاریاں محمد اتے ختم ہو گیا سرداریاں مختاریاں محمد تے اسی گنا ہاتھ چکے ختم ہو گئی ہیں یہ لین تو سب بولنی سرداریاں مختاریاں محمد اتے ختم ہو گئی سرداریاں دلداریاں تے یاریاں محمد اتے ختم ہو گئی سرداریاں پہلا شیر چند توڑ کے جوڑے کیڑا سورج بھی شام موڑے اے عظمتاں سن ساریاں بول محمد اتے ختم ہو گیا سرداریاں مختاریاں سرداریاں مختاریاں آج میں سارے کھڑے ہو سکتے ہیں شیر سے تو پورا جہان کھڑا ہو سکتا ہے پتہ چھوٹی رہ جائے گی ایڈی گل بڑی ہونے لگی رتبہ کسے پڑھائی نبی ہن کوئی کیونکہ نبوت دیاں کلواریاں بول محمد اتے ختم ہو گئی سرداریاں مختاریاں سرداریاں مختاریاں میرا ارادہ مسجد اقصی سوا لاکھ نبی موجود ہیں ادھر میرے آقا کی سواری آئی ہر نبی حضور کا انتظار کر رہے اچانک میرے آقا کی سواری آئی ہوں کسی دار لانا کی ادھر مجوس ہو میرے نبی کا حسن دیکھ کے یوسف نے نال دے نبیوں کے اقصی دے وچ یوسف گیا میں ہن کدوں سونا کیونکہ قدرت دیاں شاہکاریاں محمد اتے ختم ہو گئیاں سرداریاں مختاریاں محمد اتے ختم ہو گئیاں سرداریاں مختاریاں اسلامی ویڈیو دیکھنے کے لیے ہمارا یوٹیوب چینل خواجہ ٹی وی سبسکرائب کریں شکریہ